دی عظمت و شان کوئی بیان کرے یا حضور دی عظمت و شان تے کوئی اعتراض کرے تے میں اس واسطے دوران تقریر نہیں، تقریر تو پہلے تواڈے اگے گزارش کر دیتی ہے تے ذرا ایک شعر میرے نال پڑھ دو تے پھر انشاءاللہ تقریر شروع۔ فلک کے نظاروں زمین کی بہاروں خوشیاں مناؤ حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، اٹھو غم کے مارو اٹھو بے سہارو، اٹھو غم کے مارو اٹھو بے سہارو، خبر یہ سناؤ حضور آ گئے ہیں، فلک کے نظاروں زمین کی بہاروں خوشیاں مناؤ حضور آ گئے ہیں۔ نہایت ہی قابل قدر واجب الاحترام عزیز دوستو بزرگوں، اللہ رب العالمین دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دی ایک آیت کریمہ تلاوت کیتی ہے۔ اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعا ہے کہ اللہ تعالیٰ حق اور صحیح کہن دی اور تانوں تے مینوں اے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ساڈا تنظیم علماء اہل سنت دا تیسرا سالانہ 12 روزہ محفل ذکر مصطفیٰ دا یہ شیڈول چل رہا ہے جی اج 5ویں محفل ہے۔ اج ان 12 روزہ محفلوں دے وچوں یہ 5ویں تیسری سالانہ محفل پاک ذکر مصطفیٰ جہدے اندر تسی تے میں حاضر ہاں۔ اللہ تعالیٰ تواڈا اور میرا مل بیٹھنا اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ قرآن کریم دی جڑی آیت کریمہ تلاوت کیتی ہے او دا مختصر جے طریقے نال ترجمہ سماعت فرماؤ۔ اللہ تعالیٰ فرمایا وَتُعَذِّرُوهُ، اے میرے محبوب انہاں لوگاں نوں میرا اعلان سنا دیو، حکم سنا دیو، پیغام پہنچا دیو میرا انہاں تک۔ یا اللہ پیغام کیے؟ اللہ فرمایا وَتُعَذِّرُوهُ، میرے محبوب دی عزت کرو۔ پھر اللہ فرمایا وَتُوَقِّرُوهُ، میرے محبوب دی توقیر بیان کرو، میرے محبوب دا وقار بیان کرو۔ او دا سوکھا ترجمہ کرتے ہیں وقار کنوں کہتے ہیں؟ کسے دی تعریف کرنا، جس طرح کہ حدیث دنیا ناتا پڑھ لیا، حضور دے ذکر کیا محفلہ سجانے یا اے حضور دا وقار بیان کرنا ہے۔ سبحان اللہ۔ اللہ فرمایا پہلا کرنی ہے عزت، پھر تسی میرے اس محبوب دا وقار بھی بیان کرنا ہے جدی عزت کرنی ہے۔ سبحان اللہ۔ خالی عزت کر کے تہاڈی جان نہیں چھٹی، عزت کرو پھر میرے محبوب دی اللہ تعالی پڑھو۔ سبحان اللہ۔ اگے فرمایا وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، پھر صبح شام میری تسبیح بھی کرو۔ سبحان اللہ۔ پہلا محبوب دی عزت کرو، پھر محبوب دی عطا پڑھو، محبوب دا وقار بیان کرو، پھر میری تسبیح بیان کرو۔ ایک قرآن کریم دے ایک تینہ نکاتہ تینہ لفظاں نوں جوڑ کے نہ تے ایک نقطہ نکلتا ہے۔ وہ نقطہ کی ہے اللہ فرمایا سب تو پہلا میرے محبوب دی عزت کرو، او دا وقار بیان کرو، پھر میری تسبیح بیان کرو۔ نقطہ اے نکلیا اللہ فرمایا جب تک حبیب دی عزت نہ کرو گے، محبوب دا وقار نہ بیان کرو گے، تو لکھ اللہ اللہ کہی جا، میں تیرا اللہ کہنا بھی قبول نہیں کرنا۔ جب تک محبوب دی عزت نہ کرو گے
یا اللہ اسی اپنی حیثیت کے برابر مطابق تیرے محبوب کی عزت کرنے 12 روزہ محفل کا انتظام کیا ہوا یہ تیرے محبوب کی عزت ہے تے 12 روزہ محفل تے تیرے محبوب دا وقار بیان کرنا ہے اللہ رب العالمین نے سانو حکم دیتا عزت کرو محبوب دا وقار بیان کرو تے یا اللہ تو حبیب دی کتنی عزت کرنا ہے سبحان اللہ سانو حکم دیتا ہے کہ محبوب دی عزت کرو او دا وقار بیان کرو تے یا اللہ تو آپ ہی تے کوئی کرنا آپ ہی تے دسنا کیوں کتنی محبوب دی عزت کرنا ہے اللہ رب العالمین نے قرآن کریم میں محبوب دی عزت کو بیان کیتا نبی کریم اپنے ایک غلام نو کیا جا تیل لے گیا میں زلفا سجا لوا صحابی بازار چلا گیا تیل لے کے آ گیا وہ تیل نبی کریم دے ہتھاں تے رکھیا اللہ فرمایا جبرائیل اے تیرا تیل محبوب دے ہتھاں تے آ گیا ہے میں اس تیل دی بھی عزت کرنا جڑا تیل محبوب دے ہتھاں تے آیا نا میں تے ایدی بھی عزت کرنا وا تے وہ تیل آیا کتوں ہے جی بولو سبحان اللہ وہ میں تھانوں سبحان اللہ نہیں کہا میں تھانوں کہا تیل آیا کتوں ہے دسو ایک تے تسی سننی بھولے بڑے نے تھانوں گل سناؤ ایس کن کھانی سن دیو تے ایس کن کڈ دیو اجی میں 12 میں اپنا دا انتظام کیتا نا علماء نے اگر تسی ایک ایک گل بھی پلے بنو نا تے تسی آپ عالم بن جاؤ لیکن ساڈی فطرت یہ ہے کہ اسی ایک کن کھانی سننے تے دوسرے دن کڈ دیندے آلی ہوں میں گل کرنا پیا وا تے تسی جواب ہی نہیں دیندے پے وہ تیل کتھوں آیا بازاروں جی بولو کتھوں آیا تیل آیا بازاروں اللہ فرمایا جبرائیل اے تیل محبوب دے ہتھاں تے آ گیا میں اس تیل دی عزت کرنا عرض کیتی یا اللہ اے تیل دی کتنی عزت کرنا ہے اللہ فرمایا جبرائیل جا قرآن کریم دی سورت لے جا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین سبحان اللہ اللہ رب العالمین نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ ملاد مصطفیٰ علماء اہل سنت سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری آمد مصطفیٰ آمد مصطفیٰ آمد مجتبیٰ اس کرنٹ دے کول بیٹری پئی ہوئے نا تے آپے 4 بجے ہو جاندی تے میں انہاں کول اس واسطے پایا استاد بندے نے تے جو تھوڑا تھوڑا فیض تے ٹرانسفر ہوئے گا سبحان اللہ پھر کہ اسی کو سنائی جاواں گے سبحان اللہ اللہ تعالی و امام سلامت رکھے آمین اللہ فرمایا جبرائیل جا قرآن کریم دی سورت لے جا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ رب العالمین فرمایا جبرائیل اے جڑا تیل میرے یار دے ہتھاں تے آ گیا میں دی ایندی عزت کرنا مینوں اس تیل دی قسم ہے سبحان اللہ تے تیل دی قسم رب اٹھاندا پیا ہے تے وہ تیل تے بازاروں آیا تے یا اللہ تو قسمہ پیا اٹھانا ہے تیل تے بازاروں آیا ہے یا اللہ اے نا سبا مروا دیاں پہاڑیاں وچوں نکلیا نہ کعبے دیاں بنیاداں وچوں نکلیا نہ عرش معلا تو آیا نہ جنت وچوں آیا تے قسمہ کس واسطے اٹھانا ہے اللہ فرمایا میں تیل وال نہیں ویکھنا میں دستے یار وال ویکھنا ہے او تیل کتوں آیا تیل نال غرض نہیں او دکان تے
تے اللہ رب العالمین اس تیل دیا قسماں پہ اٹھاتا ہے جنوں مصطفیٰ دے ہاتھ دی نسبت ہو جائے اور جے تیل ایک لمحے واسطے مصطفیٰ دے ہاتھاں تے آئے خدا او دی عزت کردا ہے تے جس اما آمنہ نے 9 مہینے مصطفیٰ نو شکم وچ رکھیا ہے اس اما آمنہ دی خدا کتنی عزت کردا ہے اس اما آمنہ دا کی مقام ہوئے گا لمحے واسطے تیل آوے تے خدا اندیاں قسماں پہ اٹھاندا ہے اتنی عزت پہ کردا ہے تے جننے پیٹ وچ 9 مہینے رب محبوب نو پالدا رہیا اس محبوب دی ماں دا کی مقام ہوئے ایک حدیث صرف حضور دی والدین دی عظمت دے اگے میں اپنے موضوع تے کرتا رہا اج سانو بندے کہندے نے کہ حضور دے والدین ماں تے باپ معاذ اللہ حالت کفر وچ مرے اور میں برملا سپیکر تے یاد کر رہا جن نے مودودی نے بھابی نے سارے دا کیتا ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم دے والدین ماں تے باپ معاذ اللہ کفر تے مرے اور میں ایک گل کرن لگا یہی مولوی جنہاں دا ذکر کیتا نا یہی مولوی ہے حدیثاں پڑھ سناتے نے کہ حافظ قرآن نو بچہ حفظ کر لوے نا قرآن تے اس بچے دے ماں پیو نو قیامت والے دن سونے دا تاج پہنایا جائے تے حدیث بالکل صحیح ہے علماء تشریف فرما نے حافظ قرآن دے ماں باپ دی کل قیامت والے دن یہ شان ہوے گی انہاں نو سونے دا تاج پہنایا جائے گا اسی سنی دی ہے ہی اسی کسے شے دا انکار کرتے ہی نہیں جڑی حضور نے فرما دیتی ہے اور جڑی میرے آقا دے منہ وچوں جملے نکل گئے اسی کہنے او پتھر تے لکیر ہے دنیا ادھر دی ادھر ہو سکتی لیکن مصطفیٰ دی زبان تو جڑا جملہ نکلیا حق کے سبحان اللہ بے شک یہ مولوی یہ حدیثاں بیان کرتے ہیں کہ حافظ قرآن دے ماں پیو نو قیامت والے دن سونے دا تاج پہنایا جائے گا جے حافظ قرآن دے ماں پیو نو سونے دا تاج پہنایا جائے گا تے سب تو پہلا روئے زمین تے حافظ محمد مصطفیٰ ہے سبحان اللہ تے او دے ماں باپ دی شان کی ہوئے گی پھر اگے جملہ سنو او دے ماں پیو نو کل قیامت والے دن سونے دا تاج پہنایا جائے گا کینوں جن نے قرآن پڑھیا حفظ کیتا میں کہ مولوی ڈوب جا شرم نال جے محمد دے اوتے اترن والا قرآن پڑھے کوئی تے او دے ماں پیو نو تاج پہنایا جائے گا جن دے صدقے نال اللہ قرآن عطا فرمایا ہے سبحان اللہ او دے ماں باپ دی شان دا اندازہ کون کر سکدا ہے اللہ رب العالمین نے فرمایا میں عزت کرنا وا اس تیل دی جڑا محبوب دے ہتھاں تے آ گیا 1,23,999 نبی حضور صلی اللہ علیہ وسلم دی ذات تو علاوہ کم و بیش انبیاء کرام دنیا تے تشریف لے آئے لیکن اللہ دا قانون ہے قانون کی ہے اللہ الصمد اللہ فرمایا میں بے نیاز ہوں میں کسی دی پرواہ نہیں کرتا مثال دے طور تے سمجھان لگا بچہ دودھ پیندا ہوے او دی ماں مر جاوے بچے دے کتنا کٹن وقت ہے اس بچے دے لیکن اللہ فرماتا ہے میں بے پرواہ ہوں سبحان اللہ میں بے نیاز ہوں پالدا بھی اپنے وے لیکن اللہ فرماتا ہے میں بے نیاز ہوں تے جے کسے دودھ پیندے بچے دی ماں مر جاوے یا کسے دا بڑھاپے وچ جوان پتر مر جاوے اللہ فرماتا ہے میں بے نیاز ہوں حضرت آدم تو لے کے 1,23,999 نبی دنیا سے تشریف لے آئے اللہ سارے واسطے بے نیاز ہے بے شک سبحان اللہ اللہ سارے واسطے بے نیاز ہے انہاں وچوں چند نبیاں دا ذکر کراں گا پھر میں دساں گا کہ بے نیازی دا قانون جڑا آدم تو لے کے عیسیٰ تک رب بنیا محمد تے کیوں ٹوٹیا ہے سبحان اللہ یہ بے نیازی دا قانون کیونکہ رب دے فیصلے بدلتے نہیں رب دے قانون ٹوٹتے نہیں لیکن جب محبوبہ دی واری آئے قانون ٹوٹے جاتے دنیا کے ہر نبی نو وہی امت نے بڑیاں عزیزتاں تے بڑیاں تکلیفاں دتیاں انہاں وچوں چند نبیاں دا ذکر کراں گا حضرت نوح علیہ السلام دنیا تے تشریف لے آئے علماء تشریف فرما رہے 950 سال حضرت نوح علیہ السلام اپنی قوم کو تبلیغ کی 950 سال اسی بولو
تبلیغ کی تھی دیکھو قوم کو جواب پتہ ہی کی دیتی ہے حضرت نوح علیہ السلام دی قوم نے بدلے وچ حضرت نوح علیہ السلام نے جواب دیتا انا لنراک فی ضلال مبین سبحان اللہ نوح علیہ السلام نے کیا نوح علیہ السلام بے شک اسی تینوں کھلی گمراہی وچ ویندے ہاں ہن ویکھو اللہ دا نبی اللہ دا حکم کیا سناتا ہے ہدایت دے رستے تے کیا بلاندا ہے تے قوم جواب دیندی اسی تے تینوں کھلی گمراہی وچ ویندے ہن اللہ رب العالمین دے نبی نو جدوں قوم نے گمراہ کیا نا تے ہن خدا نہیں بولیا حضرت نوح علیہ السلام اپنی قوم نو آپ جواب دیتا قال یا قومی لیس بی ضلالۃ ولکنی رسول من رب میری قوم میں گمراہ نہیں میں تیرا رب العالمین دا رسول ہاں سبحان اللہ حضرت نوح علیہ السلام آپ اپنی قوم نو صفائی پہ دیتے نے اللہ تعالیٰ دی ذات نے حضرت نوح دی صفائی نہیں دیتی جواب نوح علیہ السلام خود اپنی قوم نو دیتا اگے حضرت سیدنا ہود علیہ السلام حضرت ہود علیہ السلام نے فرمایا لوگوں اللہ ایک کے تیرا تمام جہنم پالن والا ہے انہاں حضرت ہود علیہ السلام دا اعلان سنیا کہ انہاں جواب دیتا انا لنراک فی صفاحۃ وَإِنَّا لَظُنُّكَ مِنَ الْكَاذِبِينَ سبحان اللہ اللہ دا نبی اپنی قوم نو اللہ دا حکم پیا سناتا ہے قوم جواب دیتا ہود علیہ السلام بے شک اسی تینوں بے وقوف تے جھوٹا سمجھنے ہاں لگدا ہے میں موضوع بڑا اوکھا تواڈے سامنے شروع کر دتا ہے یہ تواڈا کیونکہ میں ہنے شعر پڑھنے شروع کیتے نا تے تسی میرے نال وچ مل جاؤ گے لیکن قرآن کی آیتاں بھی سنو سبحان اللہ اور دیکھو کہ پہلے نبیاں دی امتاں نے نبیاں نو کیڑے کیڑے جملے استعمال کیتے نے اللہ دا نبی قوم نو ہدایت والے پاسے بلاندا ہے تے او کہندے نے اسی تینوں بے وقوف تے جھوٹا سمجھنے اور اللہ رب العالمین دے نبی نو او دی امت بے وقوف تے جھوٹا کہندی ہے اللہ نہیں بولیا حضرت سیدنا ہود علیہ السلام اپنی قوم نو آپ جواب دیتا قال یا قومی لیس بی صفاحۃ ولکنی رسول من رب العالمین سبحان اللہ میری قوم میں بے وقوف نہیں ہاں میں تیرا رب العالمین دا رسول ہاں سبحان اللہ حضرت ہود اپنی صفائی اونچی بولو سبحان اللہ آپ دیتی ہے خدا نہیں بولے اللہ دا قانون ہے اللہ اس سمجھ بے نیاز سبحان اللہ کہ اللہ تعالیٰ حضرت ہود دی صفائی نہیں دیتی حضرت ہود اپنی صفائی آپ دیتے پہنے کہ میں بے وقوف نہیں ہاں میں تے اللہ رب العالمین دا رسول ہاں حضرت سیدنا شعیب علیہ السلام آپ نے اپنی قوم نو اللہ دا حکم سنایا اللہ دا پیغام سنایا حضرت شعیب علیہ السلام دی قوم نے کیا وَإِنَّا لَنَرَاكَ فِينَا ضَعِيفًا وَلَوْلَا رَحْمَتُكَ لَرَجَمْنَاكَ انہاں کیا شعیب علیہ السلام سانو تیریاں گلاں سمجھ نہیں آندیاں اگر تیرا خاندان نہ ہووے اسی تینوں پتھر ماریے حضرت نوح نے حضرت شعیب علیہ السلام اپنی قوم نو راہ حق ول بلاندے تے قوم کہندی اگر تیرا خاندان نہ ہوئے تیرے خاندان دا ڈر نہ ہوئے تے اسی تینوں پتھر مار کے ہن اللہ دا نبی اپنی امت نو راہ حق ول بلاندا ہے تے قوم تڑیاں لا دی کہ اسی تینوں بٹے ماران گے پتھر ماران گے ہن اللہ سمجھ اللہ بے نیاز اللہ نے بولیا حضرت شعیب علیہ السلام اپنی قوم نو آپ جواب دیتا قال یا
میرے خاندان کو ڈرتے ہو، اللہ تو کیوں نہیں ڈرتے؟ حضرت ابراہیم علیہ السلام آپ بولے، اللہ تعالیٰ نہیں بولیا۔ حضرت سیدنا یوسف علیہ السلام دا واقعہ پڑھ لو۔ حضرت یوسف علیہ السلام اس زلیخا جدو بند کمرے میں لے گئی تے اوتھے جا کے یوسف علیہ السلام کو اپنے ول بدکاری ول بلایا۔ اللہ دا نبی معصوم نے یوسف علیہ السلام توڑنا شروع کیتا، زلیخا پیچھے دوڑی، توڑ دیا جدو دروازے پہ آئے، زلیخا یوسف دی قمیض پکڑی، قمیض پھٹ گئی، دروازہ کھلیا، سامنے زلیخا دا خامد کھڑا ہے تے زلیخا کہنے لگی قالت ما جزاء من اراد بأہلک سوءا الا ان یسجن او عذاب علیم۔ اور اپنے خامد کے سچیاں ہون واسطے زلیخا نے کی کیا؟ اپنے خامد کو کہنے لگی وہ شخص جڑا تیری بیوی نال غلط ارادہ رکھدا ہے، یہ دی سزا ہے کہ اینو قید کر دیتا جائے یا دردناک سزا دیتی جائے۔ الزام بھی آپ اللہ نے نبی نے لا دیتا کہ آگے اپنے خامد کو کہتی ہے سزا دیتی جائے یا قید کر دیتا جائے یا دردناک سزا دیتی جائے۔ اور حضرت سیدنا یوسف علیہ السلام تے زلیخا الزام لایا، اللہ رب العالمین نہیں بولیا۔ اس زلیخا دے خاندان وچوں ایک 4 مہینے دا بچہ بولیا۔ سبحان اللہ، قرآن کریم بیان فرمایا شاہدہ شاہد من اہلہا ان کان قمیصہ قد من قبل فصدقت وہو من الکاذبین۔ سبحان اللہ، آپ نے بولیا 4 مہینیاں دے بچے کو گواہی پیا دماندا ہے سبحان اللہ، تے وہ بچہ بولیا، حالانکہ 4 مہینیاں دے بچے بول دے نہیں تے جدوں کسے نبی دی عظمت تے بولنا پوے تے پھر بول کیسے؟ سبحان اللہ، حضرت سیدنا یوسف علیہ السلام دی گواہی جو بچہ بولیا زلیخا دے خاندان وچوں اونے کہندے تے قمیض یوسف علیہ السلام دی اگوں پھٹی ہے تے پھر عورت سچی ہے یوسف نوں اٹھائے اگے قرآن کریم فرمایا اذ کان قمیصہ قد من قبل فكذبت فصدقت وهو من الكاذبين۔ سبحان اللہ، اور فكذبت وهو من الصادقين۔ وہ بچہ بولیا جے قمیض پچھوں پھٹی ہے، پھر یوسف سچ قمیض اگوں پھٹی ہے کہ عورت سچی ہے، جے قمیض پچھوں پھٹی ہے پھر یوسف سچا ہے۔ سبحان اللہ، ایتھے بھی گواہی اللہ نے نہیں دیتی۔ میں کلوز کر رہا میں میرے پتا تسی قرآن کی آیتاں سنن دا ذوق نہیں رکھدے، تھانوں میں شعر سناواں گا ہن میاں محمد بخش دے، میرے پتا تہاڈا ذوق کی ہے، لیکن 2000 آیتاں اور قرآن دے سنو۔ حضرت سیدنا موسیٰ علیہ السلام فرعون دے دربار وچ کھڑے نے، او فرمایا تو اپنے آپ کو رب کہنا ہے، رب تے وہ جڑا تمام جہاناں نوں پالن والا ہے۔ سبحان اللہ، وہ کو حضرت موسیٰ علیہ السلام نے جڑا جواب دیتا نا قرآن کریم بیان فرمایا، وہ کہنے لگا انی لازمک یا موسیٰ مسحورا، اے موسیٰ تیرے تے جادو ہویا ہے۔ اگر تو گلا کرنا میں نا مینوں انج لگدا میرا گمان ہے کہ تیرے تے جادو ہویا ہے۔ حضرت سیدنا موسیٰ علیہ السلام اللہ دا کلیم جڑا کوہ طور تے جا کے خدا نال گلاں کرے اوندے تے الزام پیا دیندا فرعون کہ تیرے تے جادو ہویا ہے۔ موسیٰ علیہ السلام آپ جواب دیتا خدا نہیں بولیا۔ موسیٰ علیہ السلام جواب کی دیتا ہے، فرمایا فرعون وَإِنِّي لَأَظُنُّكَ يَا فِرْعَوْنُ مَسْبُورًا۔ فرمایا فرعون میرے یقین ہے تو ہلاک ہون والا ہے۔ اور اللہ رب العالمین نہیں بولیا، موسیٰ علیہ السلام آپ جواب دیتے ہیں۔ ہن اس نتیجے تے آؤ نا جتھے اللہ دا قانون بدلے۔ سبحان اللہ، واڑی سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ، اے تقریر یاد کرن لگیا نا محنت لگدی ہے
تے تہاڈی تے محنت سبحان اللہ کہنے لگا میں میرا کہنا بڑی لگ سبحان اللہ سارے اور میرا حال چوکی لگدی ہے اونچی کہہ دو سبحان اللہ آدم تو لے کے موسیٰ تک قانون اللہ دا قانون نہیں بدلیا اور جدو باری آئی ہے مصطفیٰ دی محبوب دی عزت دی باری آئی ہے کافر بولیا وقالوا یا ایوہ الذی نزل علیہ الذکر انک لمجنون وہ کافر بولیا انہیں نبی کریم علیہ السلام کہنے لگا ہے وہ شخص جدے تے قرآن اتریا تو مجنون ہے مجنون دا دوجہ ترجمہ علماء فرماتے ہیں فرمانے تیسرا دی کسی کے نئے دیوانہ ہو گیا چلا ہو گیا اے وہ کافر حضور علیہ السلام دے جدو جملے کسے نا ان محبوب چکتے خدا بولے بہت سارے نبیاں آپ جواب دیتے لیکن رب دا قانون مصطفیٰ محبوب واسطے بدل گیا اللہ رب العالمین نے فرمایا اگلا جملہ سنو خالی گواہی تے گل نہیں مکی اللہ خالی صفائی نہیں دیتی اللہ فرمایا قلم دی قسم سبحان اللہ محبوب دی باری آئی ہے تے قسم اٹھا کے پیا جواب دے سبحان اللہ تے دوجے ہماری بولیا کہ محبوب دی عزت دے وے خالی صفائی نہیں دیتا پیا فرمایا نور والقلم وما سارے نبی نے لیکن محبوب دی عزت اے وے جڑا خدا کسے واسطے نہیں نہ بولیا وہ محبوب واسطے بولے سبحان اللہ تھوڑا جہا آگے چلیے کیونکہ تسی قرآن کی آیتاں دا ذوق نہیں لے رہے سبحان اللہ میرا دل تے ہے کہ تھانوں سناواں حضور دے غلاماں تے رب بولے سبحان اللہ اوتھے نبی نے انہاں دی صفائی اتنی بولیا تے ایتھے جدوں محمد مصطفیٰ دے غلاماں تے کافراں تان کیتا ہے یا جملے کسیرے تے ادو بھی رب بولے سبحان اللہ اللہ رب العالمین دے پیارے حبیب تے وحی کچھ دنوں واسطے رک گئی کافر مصطفیٰ کریم علیہ السلام تعالیٰ دیتا کہ محمد عرب محمد نو چھٹ گیا ہے محمد تے وحی دا نزول نہیں واحدہ نزول نہیں ہو رہا اللہ رب العالمین کافر نو جواب دیتا سبحان اللہ خالی صفائی نہیں گواہی نہیں پہلے قسم پہ اٹھاندا ہے سبحان اللہ ایدی فرمایا چاشت دی قسم سبحان اللہ آج تو سمجھتے ہو چاشت جی وہ چاشت دا وقت وہ دی قسم پھر اللہ فرمایا رات دی قسم سبحان اللہ میں محبوب تیرے رب نے تینوں نہیں چھڑیا سبحان اللہ نہ تیرا رب تیرے تو ناراض ہے نہ تیرے رب تینوں چھڈیا ہے اللہ رب العالمین دے پیارے حبیب دے غلام حضرت ابوبکر صدیق جدوں بلال نوں آزاد کیتا کافراں تانا دیتا بلال نے ابوبکر نے بلال نوں کسے احسان دے بدلے آزاد کیتا ہے ورنہ کون کسے تے پیسے خرچ کر
سارے دوست اللہ رب العالمین جڑا کسے نبی دی صفائیت نہیں بولیا اور محبوب نہیں محبوب دے غلاماں دی باری ہے کہ محبوب دی عزت ہے کہ محبوب دے غلاماں تے کوئی تان کرے کوئی انگل چکے اللہ تعالیٰ خود قرآن کریم میں فرمایا وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِعْمَةٍ تُجْزَىٰ رب العالمین ابو بکر دی صفائی پیا پیش کردہ ہے یہ صفائی پیش کردہ ہے فرمایا میرے حبیب ابو بکر نے جڑا اے کام کیتا نا بلال نو خرید کے آزاد کیتا ہے یہ کسی احسان دے بدلے نہیں آزاد کیتا اللہ تعالیٰ دے محبوب علیہ السلام اللہ تعالیٰ فرما رہا ہے ابو بکر نے صرف اور صرف ایک کام اللہ دے رسول دی رضا واسطے کیتا وہ تھے نبیاں دے نہیں بولیا اے تھے نبی دی بیوی حضرت اما عائشہ صدیقہ جدو اللہ رب العالمین بولن تے آیا پھر اینا بولیا پوری سورت نور مومنہ دی ماں دی شان میں جالا نازل فرما چھڑی ہے اتھے نبیاں تے نہیں بولیا اتھے محبوب دی بیوی ہے نا محبوب دی عزت واسطے ایک نہیں دو نہیں تین نہیں چار نہیں پوری سورت نور سبحان اللہ اللہ نے اما عائشہ صدیقہ دی شان جلال فرمایا اللہ رب العالمین فرمایا وَتُعَذِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا سب تو پہلے میرے محبوب دی عزت کرو اودا وقار بیان کرو پھر میری تسبیح دن تے رات صبح شام بیان کرو پھر تواڈی تسبیح بیان کرنا قبول کراں گا یا اللہ تو دے اسی تے عزت کرنے تیرے محبوب دی تو تے انتہا کر چھڈی سبحان اللہ یہ تو وڈی کوئی انتہا ہے جڑا کسے واسطے نہیں بولیا تے وہ محبوب واسطے پیا بولدا ہے پھر ایویں نہیں بولیا قسم اٹھا کے پیا بولدا ہے اللہ فرمایا عزت پوچھ دیو میں کی کیتی ہے محبوب دی قیامت والے دن ایک منادی اعلان کرے گا فرشتہ اعلان کرے گا وہ میدان معاشر والے ہو جدا نام محمد ہے آج وہ بغیر حساب جنت دے جائے آج وہ بغیر اگے علامہ ابن جوزی فرماتے ہیں ان البیت الذی فی اسم محمد و احمد وہ گھر وہ مکان وہ دکان جتھے نبی کریم دا نام لکھیا ہوئے لا تعداد فرشتے 70 واری آکے اس گھر دی اس مکان دی اس دکان دی زیارت کرتے ہیں جتھے محبوب دا نام لکھیا سبحان اللہ محبوب میں تے محبوب دے نام دی عزت کرنا سبحان اللہ ان الملائکہ تحضرهم فی یوم اللیلہ سبعین مرہ اللہ فرماتا لا تعداد فرشتے پھر کہ سنو قیامت والے دن جدا نام محمد دے نام تے آ گیا وہ بغیر حساب دے اللہ فرمایا جنت تے جائے سبحان اللہ تے یار جدا نام حضور دے نام تے آ گیا ہے اونوں تے جنتی منی کھلوتا ہے تے جس بابے عبداللہ دا پتر ہے سبحان اللہ جس اما آمنہ دا جایا ہے اس اما آمنہ کے حضرت عبداللہ کا مقام کی ہوئے گا اللہ فرمایا لوگوں میرے محبوب دی عزت کرو اودا وقار بیان کرو وقار اوگیا شانہ بیان کرو اس واسطے اسی تے برملا اعلان کرنے کہ یوں تو سارے نبی محترم ہیں پر سرورے انبیاء جہاں
حضور دی عزت تے ناموس تے پہرا دیتا نا بابے خادم نے وہ تو پہلا بھی تے بابا خادم دنیا تے سی نا لیکن جدو حضور دی عزت واسطے کھلوتا ہے تے قیامت تک ہن لوکی ترس رہے نے کہ او دا دربار ہوے تے ساڈا سلام سبحان اللہ اونے مصطفیٰ دی عزت کی تے جڑا مصطفیٰ دی عزت کرے رب اونوں اینا نواز دیندا ہے تے خدا دے محبوب دی عزت دا مقام کی سبحان اللہ حضرت سیدنا موسیٰ علیہ السلام نو اللہ رب العالمین نے فرمایا کلیم اللہ فلاں بستی دے وچ بڑی مشہور روایت جزائے واقعہ سنے ہونا ہے فرمایا کلیم اللہ جا فلاں علاقے وچ ساڈا ایک بیلی ایک یار فوت ہو گیا وہ دے قبر دے دفن دا انتظام کر حضرت موسیٰ علیہ السلام نے تلاش شروع کر دیتی ایک پنڈ تے ایک بستی دے کولوں اللہ دا کلیم گزریا تے لوگ ویکھ کے راضی ہوندے پے نے کہ ساڈا نبی تشریف لیا سبحان اللہ حق بھی یہی بات ہے امتی دا جدوں نبی آوے خوشیاں مناؤ سبحان اللہ تے اسی وہی حق ادا پہ کرنے ہیں نا کہ حضور تشریف لے آئے سبحان اللہ اور حضرت موسیٰ علیہ السلام نے دیکھ کے امت خوشیاں پہ مناتی ہے حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا ایتھے کوئی اللہ دا نیک بندہ مریا ہے جن دے عمل چنگے ہوں جن دا کردار برا نہ ہوئے جڑا لوکاں دا حق کھان والا نہ ہوئے انہاں حضرت موسیٰ علیہ السلام دی گل سنی نا تے عرض کرتے ہیں اللہ دے نبی چنگے بندے دا تے پتہ نہیں او سامنے روحی دا ڈھیر ہے او دے اوتے ایک لاش پئی ہے ایک او بندہ ہے جن نے 100 سال گناہ کیتے 100 سال گناہ کیتے نے اساں دا عمل اپنی زندگی وچ چنگا ویکھیا نہیں تے اے تے گناہگار تے چنگا بندہ جڑا تسی لبدے ہو او دا تھانوں پتہ نہیں حضرت سیدنا موسیٰ کلیم عرض کیتی یا اللہ اے تے 100 سال دا گناہگار ہے پنڈ والے گواہی پہ دیتے نے اللہ فرمایا کلیم اللہ گواہی میری سچی ہے یا گواہی پنڈ والیاں دی پکی ہے حضرت موسیٰ نے کیتی یا اللہ شہادت تے تیری پکی جو تو فرماتا ہے اون کی ہے تے فرمایا اے وہ نیک بندہ تے قبر دے دفن دا انتظام سبحان اللہ حضرت سیدنا موسیٰ علیہ السلام یار کڈا خوش نصیب بندہ جنوں قبر دے دفن اللہ دا کلیم پہ آ دے سبحان اللہ تے وہ کڈا خوش نصیب ہے ابو بکر تے عمر جڑا روزہ رسول دے وچ مصطفیٰ نوں جفا پا کے لیٹے سبحان اللہ حضرت سیدنا موسیٰ کلیم نے غسل دیتا کفن پہنایا کفن پہنا کے لوکاں نوں کیا ہوئے دا جنازہ پڑھ گئی لوگوں نے کہا نا کلیم اللہ اج بھی اسی نیکی دا کسے بندے نوں کہیے نا 10 بندے کھلوتے ہون تے نیک کم واسطے کسے نوں کہیے 10 وچوں ایک تے آپ صحیح گل تواڈے علامہ صاحب نے اسی علامہ اصغر نوری صاحب نے علامہ مولانا محمد یوسف صدیقی صاحب اگے اوپر مفتی صاحب بیٹھے نے سیف اللہ بھائی صاحب سبحان اللہ دیگر علماء نے اپنی اپنی مسجداں اعلان کیتے نے نا کہ محفلاں شروع نے تے محفلاں تے جانا ہے تے بندے محفلاں چھڈ کے تے او کنجر جڑے میلے تے نچدے پے نے نا انہاں نوں ویکھن واسطے گئے ہو یہ ساڈا دنیا دی انسان دی فطرت ہے کہ جتھے اچھائی ہوے اوتھے لوگ نہیں جاندے جتھے برائی ہوے اوتھے لوگ جاندے حضرت سیدنا موسیٰ کلیم اللہ انہاں نوں کہندے پے نے آؤ جنازہ پڑھو وہ کہندے نے نا نا اساں دا جنازہ نہیں پڑھنا اے تے گناہگار ہے 100 سال دا گناہگار تے دا جنازہ پڑھنا تے اسی بھی جنت وچ جاواں گے اسی تے دا جنازہ نہیں پڑھنا ہن اللہ دے کلیم نے اعلان کیتا کوئی بندے راضی ہو گئے کہ تسی من کے مسیح تے محفل سنن آ گئے ہو اوے کئی راضی ہو گئے موسیٰ کلیم جنازہ پڑھایا جنازہ پڑھان تو بعد عرض کیتی یا اللہ اگر اجازت ہوے تے میرا ایک سوال ہے اللہ فرمایا کلیم اللہ پوچھ عرض کیتی یا اللہ اے بندے دا کیڑا عمل
ਤੇ ਉਹਦਾ ਜਨਾਜ਼ਾ ਪੜਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਬਗੈਰ ਹਿਸਾਬ ਜੰਨਤ ਕੋਈ ਲੱਗਦੀ ਹੈ ਤੇ ਤੁਸੀਂ ਤੇ 5 ਵਾਰੀ ਚੁੰਮਦੇ ਹੋ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਚੁੰਮਦੇ ਹੋ ਨਾ, ਤੇ ਅਸੀਂ ਨਹੀਂ ਚੁੰਮਦੇ, ਸਾਡੇ ਬਾਬੇ ਨੇ ਵੀ ਚੁੰਮਿਆ। ਤੇ ਚੰਗੀ ਔਲਾਦ ਵੱਡਿਆਂ ਦਾ ਕੰਮ ਛੱਡਦੀ ਨਹੀਂ, ਤੇ ਗੰਦੀ ਨਸਲ ਵੱਡਿਆਂ ਦੇ ਚੰਗੇ ਕੰਮ ਕਰਦੀ ਨਹੀਂ। ਬਾਬੇ ਆਦਮ ਦੀ ਅਸੀਂ ਸਾਰੇ ਔਲਾਦ ਹਾਂ, ਤੇ ਬਾਬੇ ਆਦਮ ਚੁੰਮੇ ਨੇ ਕਰੀ ਔਲਾ ਮਾਂ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਦੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਜਦੋਂ ਨੂਰ ਆਇਆ ਉਹ ਪੇਸ਼ਾਨੀ ਵਿੱਚ, ਤੇ ਫਿਰ ਪੁੱਛਦੇ ਫਿਰ ਉਥੋਂ ਟ੍ਰਾਂਸਫਰ ਹੋਇਆ ਅੰਗੂਠਿਆਂ ਵਿੱਚ, ਤੇ ਅੰਗੂਠਿਆਂ ਵਿੱਚ ਆਇਆ ਤੇ ਵੇਖਿਆ ਤੇ ਮੁਹੱਬਤ ਆ ਗਈ ਤੇ ਚੁੰਮਿਆ ਤੇ ਅੱਖਾਂ ਨੂੰ ਲਾਇਆ, ਤੇ ਅੱਗੇ ਇਹ ਚੱਲਦਾ ਚੱਲਦਾ ਸਿਲਸਿਲਾ ਜਿਬਰਾਈਲ ਕੋਲ ਆਇਆ, ਜਿਬਰਾਈਲ ਚੁੰਮੇ, ਫਿਰ हजरत अबू बकर सिद्दीक चुम्मे। सुभान अल्लाह। ये ना पढ़ लिए लोग हो गए थे। सुभान अल्लाह। उस नाम को मैं कुर्बान जिते में तो मीमा, उस नाम को मैं कुर्बान जिते में तो मीमा, सब तो पहला आदम चुम्मिया, सब तो अल्लाह बड़े गुनाहगारां नूं बख्शे। सुभान अल्लाह। आदम अलैहिस्सलाम महबूब दी इज्जत बयान करनी है ना, क़यामत वाले दिन भी महबूब दी इज्जत दा लोकां नूं पता चल जाएगा। जेड़े इनकार करदे ने ना उसदा, इन्हां नूं क़यामत वाले दिन पता लगेगा। लोकी जाणगे आदम अलैहिस्सलाम को कि गुनाहगार आ, साडे वास्ते कुछ करो। ते हज़रत आदम अलैहिस्सलाम फरमानगे नफ्सी। हज़रत सैयदना इब्राहीम खलीलुल्लाह, हज़रत सैयदना मूसा कलीमुल्लाह, हज़रत ईसा रूहुल्लाह, सारे को जाणगे। लेकिन जब बारी आएगी ना तुहाडे ते मेरे हबीब दी, सुभान अल्लाह, ते उस वक्त मेरे आका नफ्सी नहीं कहणगे। उस वक्त आलम की होएगा गुनाहगार जो महशर में फरियाद करेंगे, आया उन्हें आया सरकार अल्लाह ताला फरमाएगा महबूब आज ते हिसाब दा वक्त तू सिर सजदे विच रखिया ते अर्ज करनगे या अल्लाह इज्जत करना है ना महबूब कोई शाकी ते नबी करीम अर्ज करनगे या अल्लाह फिर गुनाहगारां नूं बख्श। सुभान अल्लाह। आज लोगी कहंदे ने सवा नेरे ते सूरज जमीन ताबे दी होवेगी, मुर्दे कब्रां विचों निकल के मैदाने महशर वल आणगे। मैं गल भाई को मन लेंदे आ, लेकिन साडा कीता है नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जदों होई ना विलादत ते हज़रत आमना फरमाती है मैं अपने घर दे सेहर विच कल्ली हूं
کہ عبد المطلب کعبے گئے تے جا کے دعا کر دے یا اللہ نعمت ہونا عطا فرما دینا جتا وعدہ کیتا سبحان اللہ کہ ان دسن لگا کہ محبوب دی اللہ کی عزت کنی کرتا ہے سبحان اللہ ذرا توجہ کرنا اے جڑے بوتے پونٹدے نے نا حضور ماد اللہ ساڈے نے انہاں دا منہ بند کرن واسطے گل کرن لگا سبحان اللہ حضور صلی اللہ علیہ وسلم دی اماں آمنہ فرماتی ہے میں گھر دے سین وچ لیٹی ہاں تے خیال آیا جو پتر دی ولادت دا وقت آ گیا تے دائی کول کوئی نہیں تے میں کی کراں گی کوئی عورت میرے کول نہیں اللہ رب العالمین نے فرمایا جبرائیل ویکھنا ساڈے محبوب دی ماں ہے سبحان اللہ عرض کیتی یا اللہ حکم فرمایا 4 دائیاں لے کے جا سبحان اللہ عرض کیتی یا اللہ کیوں فرمایا محبوب دی عزت بھی تے کرنی ہے سبحان اللہ تے یا اللہ کی کراں فرمایا 4 دائیاں لے کے چلا جا عرض کیتی یا اللہ کیڑے قبیلے دیاں لے کے جاواں اللہ فرمایا جبرائیل او دائیاں لے کے جا جڑیاں اج تک کسے بچے دی ولادت تے نہیں گئیاں جنہاں دے ہاتھ بھی پاک اکھاں بھی پاک کپڑے بھی پاک عقیدہ بھی پاک سبحان اللہ یا اللہ عقیدہ پاک فرمایا میرے محبوب دا میلاد بھی پاکا نہیں منانا ہے فرمایا کسے پلیت دا تعلق ہی میلاد نال نہیں او لے کے جا جڑیاں پاک نے عرض کیتی یا اللہ نہ دس اللہ فرمایا ایک حضرت حوا نو دل ہے ایک حضرت مریم نو دل ہے ایک حضرت آسیہ نو دل ہے ایک اسماعیل دی ماں حضرت ہاجرہ نو دل ہے انہاں چوں میرے حبیب دی عزت واسطے میرے محبوب دی ماں دے کول دائیاں بنا کے لے جا اے نبی ماد اللہ زندہ نہیں میں کہا موت پوے تینوں کہ نبی زندہ نہیں کہ آ دائیاں کتھوں آ رہے ہیں اس وقت کسی دا وجود ہے گا ساری دنیا دی عرض کیتی یا اللہ ہے تے قدمیاں بہت ہو گئی ہیں فرمایا جا قبراں تے تیرے آواز دین دی دیر ہے تیرے نالوں پہلا پہنچ گا علامہ ابن حجر مکی اور علامہ ابن جوزی فرماتے ہیں سبحان اللہ اللہ تعالیٰ فرمایا جبرائیل جا تیرے نالوں پہلا پہنچ جان گیا تو آواز دے تیرے آواز دین وچ دیر ہے لیکن انہاں دے پہنچن وچ دیر سبحان اللہ حضرت آمنہ فرماتی میں ویکھا میرے گھر دی دیوار پھٹ گئی تے 4 اونچے اونچے قداں والیاں بیبییاں میرے گھر دے سینے چا گئیاں میں انہاں نوں پوچھ لیا تسی کون انہاں کہیا آمنہ اج دار بگیندا ہی چنگا ہے اسی تیرے پتر دی دائیاں بن گئے سبحان اللہ حضرت آمنہ نے فرمایا بیبیو میں حوا آدم دی بیوی تے کل انسانیت دی ماں تجھی دے گیا میں اسماعیل دی ماں حضرت حاجرہ تیجی بولی ہو دے گیا آسیہ فرعون دی بیوی تے اللہ نو منر والی چوتھی دے گیا مریم عیسیٰ علیہ السلام دی ماں تسی کادے واسطے آ گئے اسی تیرے پتر دیاں دائیاں بن کے آ گیا نبی کریم دا دنیا تے آنا حضور دا اس عزت نال آنا قیامت تک کوئی بال کوئی بچہ ماں انج عزت نال چلے گی نہیں چلو نبی کریم حضرت آمنہ دے شکم وچوں میرے نبی دا نور دا ظہور ہویا قد خرج منی نور چلو شکم وچوں نور نکلیا حضرت آمنہ فرمایا وصحتہ مدہونا مطیبا مسرورا مہدونا مطیبا چلو میرا پتر آیا اللہ نے میرے پتر نو عزت نال بھیجیا عزت نال بھیجیا حضرت آمنہ فرما دیے دنیا دے بچے لوگی جمدے نے انہاں دے ناڑو کٹنے پیندے نے ناڑو نو کٹ دینی پیندی ہے جندے نال ماں دے شکم وچ خوراک ملدی ہے لیکن جدوں میرا پتر میری گود وچ آیا اللہ نے اس عزت نال بھیجیا زلفاں تے تیل لگائے اکھاں وچ سرما لگائے ناڑو کٹن دی لوڑ نہیں فتنہ کرن دی لوڑ نہیں حضرت آمنہ فرماتی تو اللہ عزت کر کے بھیجیا ہے اللہ تعالیٰ اپنی برکت کری آمین